منبر دے حوالے نال دو چار گلاں کر کے، مینوں مڈھوں کرایہ نہ دیون، میں اتھے سٹ دیاں گا، مینوں پیساں دی ضرورت نہیں۔ جے پیسے لین آئے کوئی نہیں، کدے تابش؟ گڈی آکھی میں کلب پی گیا، پنج گیا تے سارا۔ انہاں توں میں پہلے پنج لیا ہویا ہووے، میں آکھاں میں گڈی کھلا۔ اے دیندے ہی او جاں نوں قابو ہے۔ اینوں پچھو وی جنہاں مینوں سڈا، میں تہاڈے نال کوئی گل کیتی ہووے، 50 دی، 40 دی، 30 دی، 20 دی، 15 دی، پچھو۔ تاں عزت کو نہیں، بیٹھے رہے تے ہن شروع۔ میں 70 لیا ہویا ہویا، میں جویں بڑا ہوں، میں کھو تے جڑ جاواں۔ انہاں مینوں گل کر، انہاں نوں پتہ ہے 70 دتی بیٹھے، کبڑی نے تے مل جاونا، 70 او لئی بیٹھا ہے۔ اوہدے بینک چ اس لونا ہی کوئی نہیں، او صرف خطاب کرنا تے نسنا۔ میلاد مستحب ہے، جیہڑا اساں کر رہے ہیں۔ نماز فرض ہے، عورت دا پردہ واجب ہے، داڑھی نبی دی سنت ہے۔ جنہاں صبح فرض نماز نہیں پڑھنی، انہاں دا میلاد قبول کوئی نہیں۔ ہن جیہڑا خطیب بھی صبح نہ پڑھے، جے 3 بجے اتھوں چھٹنا ہے، اس خطیب نماز پڑھنی؟ اس نقیب نماز پڑھنی؟ اس میزبان صبح نماز پڑھنی؟ جے 3 بجے اٹھی ہونا محفل چوں سامان سمون کونج کے لڑائی دے 4، 5 وج جاونے، او نماز پڑھسی؟ آ داڑھی والا تو تہاڈی انشاءاللہ 2026، 27 جند چھٹسی، انہاں مرداں دے سٹیجاں تے لڑکیاں پڑھسن نعت۔ تو انتظار کر، تیری جند چھٹ جاسی آ داڑھی والا تو۔ جی ہاں۔ اے میلاد مستحب ہے، شریعت وچ اس دا درجہ چوتھا ہے۔ پہلا فرض، دوسرا درجہ واجب، تیسرا سنت مصطفیٰ، چوتھا درجہ میلاد دا، جنوں مستحب آکھنے ہیں، میلاد مستحب ہے۔ ایک میلاد سنت ہے جیہڑا اللہ دے رسول کیتا ہے، او 12 ربیع الاول دے دن دا اللہ دے رسول روزہ رکھا ہے۔ مجمع چوں ہتھ کھڑا کرو، جے 12 ربیع الاول نوں روزہ رکھا ہے، ہتھ کھڑا کرو۔ او تاں کہیں منایا کوئی نہیں۔ جیہڑا مستحب ہے، چٹے چھوہراں دا، بے داڑھیاں دا، تے ڈھولک نال تے ہتھ جوڑے دروہیے۔ میں ہولے ہولے فیلڈ چھڈی جانا۔ ایویں تہاڈے عملاں توں تنگ ہو کے میں چھڈی جانا۔ کیونکہ اے سچ دا دور دورہ نہیں، کوڑ دا زمانہ ہے، چٹے کوڑ دا۔ اتھے کوڑا بندہ چل سکدا، دو نمبری والا چل سکدا۔ پنج طبقے اہل سنت دا نقصان کر رہے ہیں، مذہب اہل سنت دا۔ پنج طبقے۔ نمبر 1، بھوپے پیر، بھوپے۔ بھوپا پیر جاننا ہے؟ نہ داڑھی نہ مچھ، زمانے دا لچ، چھماہی دی چھماہی کنک لے جاوے، مریداں دا کٹا چھڈ جاوے، بکرا چھڈ جاوے، ککڑ لے جاوے، سیہڑ لے جاوے۔ اے بھوپا پیر ہے، نہ نماز پڑھے، نہ مریداں نوں تلقین کرے، نہ گھروں دے پردہ ہووے، نہ مریداں دے گھر پردہ کراوے، بیبیاں دے وچ، عورتاں دے وچ بہوے۔ اے بھوپا پیر ہے، ظالم ہے، کوئی پیر نہیں ہے، لتراں دے قابل ہے۔ اینوں بندہ سڑک تے لما سٹ تے لتر مارے۔ او نامرادا، تو پیر نبی دی شریعت تے خود ہی عمل کر، مرید نوں راہ وکھا۔ اگوں قوم ہے عقلوں فارغ، اے آہندی ہے، ساڈا ڈاڈا انہاں دا مرید ہائی او، ساڈا بابا ہی مڑ انہاں دا مرید ہائی او، اگوں مڑ اساں انہاں دے مرید ہائی او، بڑی ہستی ہے۔ او میں کہاں جیہڑی ہستی آئی، او قبر گئی پئی ہے، تو اینوں ویکھ کے کی بنا ہے؟ ڈاڈا آکھے جیہڑا پیر ہائی فلانا قبر اچ گیا پیا، او کدھاں ٹور لیندا ای۔ میں کہاں اے مکھی نہیں ٹوردا۔ او ٹوردا ای تے اونوں سلام ای۔ اے مرے، اے بکرے ٹوردا ہے۔ آ میرا بھرا، آ سنی مسلمان پاکستانی ہتھ جوڑی بیٹھا، عقل نوں ہتھ۔ بھوپا پیر، ڈن ڈن ملاں، لگانے سے ملے گا، ہمارا 70,000 فیس ہے، یہ ملاں ڈن ڈن۔ ڈن کرو، ٹھیک ہے، ڈن ہو گیا ہے۔ 50 اکاؤنٹ میں بھیجتے ہیں، 20 موقع پہ دے گے۔ جب دے گے تو ہم گاڑی سے نکلے گا، اگر نہیں دو گے تو گاڑی سے نہیں نکلے گا، واپس چلا جائے گا، کیونکہ ہم نے آپ کے ساتھ ڈن کر لیا ہے۔ ملاں ڈن ڈن۔ نمبر 3، شرابی نعت خوان، چمکیلے بھڑکیلے، سر دی کمائی کھان والے۔ شراب پی کے رسول اللہ دے منبر تے چڑھنا۔ نمبر 4، تلونگڑی نقیب، تلونگڑی، جنوں میں شرلی پھٹاکا آکھنا، تلونگڑی، ریوڑی نقیب، شجر، حجر، بحر، بحر، بحر۔ نمبر 5، آ گمراہ عوام اہل سنت۔ انہاں نقصان کی کیتا ہے؟ جیہڑے ولی دے دربار تے انہاں میلہ لواونا ہے، کنجریاں سدنیاں، دربار والے دی توہین کرنی ہے، نام بریلوی ہوں، خسرے نچاونے، شراب خسرے نوں پیواونی ہے، تمبو وچ جتھے انہاں آپ دیاں شولداریاں لائیاں ہوئیاں، اوہدے وچ زنا ہی کرنا خسرے نال، شراب۔ لکھ لعنت تیرے بتھاڑ تے۔ ولی دے دربار تے زنا تینوں خسرے نال لبھن، نامرادا مر جا۔ کتا پیا لڑدا ہے۔ مینوں اللہ دی قسم، جیہڑا ولی دے دربار تے کتا لڑاوے، اللہ دی قسم ہے، میری روئی بھریند پئی، قرآن رکھ، میں ہتھ رکھ دینا۔ اللہ دے ولی دے طرفوں تے اللہ دے طرفوں اونوں تھوک دے حساب لعنتاں پوسن۔ تینوں ولی آکھا کتا لڑا؟ ولی تینوں اے نہیں آکھا نماز پڑھ۔ تینوں ولی آکھا خسرے سد، کنجریاں سد، کتے لڑا، ککڑ لڑا، شراب چلا، کبڈیاں؟ اتنے تائیں کچھا ہے، گڈے ننگے نے۔ اے مرد نوں، مرد دی اے جگہ ویکھنی حرام ہے، گناہ ہے۔ اے تینوں ولی آکھے؟ خدا جب دین لیتا ہے، عقل چھین لیتا ہے۔ جن لایا گلی اوندے مگر۔ کدے قرآن ویکھا ہی، حدیث ویکھی ہی، علماء توں شریعت پچھی ہی؟ بھئی علماء سانوں دسو، اساں میلے لوائیندے کھلے آں، اللہ دے ولی دے اساں کی کریے دربار تے؟ او تینوں دسیسن عرس لوا۔ حق، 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 کیا بات، چشتی صاحب، سلامت رہو۔ پیر دیاں ترے قسماں نے، ہک پیر رحمت ہے، ہک زحمت ہے، ہک لعنت ہے۔ رحمت پیر کیڑا ہے؟ تیرا ہتھ پھڑے تے نبی دی شریعت تے چلاوے۔ تینوں آکھے، مرید، اگر توں شراب پیسیں توں مڑ میرا مرید کوئی نہیں ہے، نہ اتھے تے نہ اگاں۔ سود کھوسیں، تیری میری بیعت ترٹ جاسی، نماز چھڈسیں بیعت ترٹ جاسی، تیرے گھر پردہ نہ ہوسی بیعت ترٹ جاسی، تیری دھی بہن تیرے پتر دی شادی تے جھمر مریسی، تیری میری مریدی پیری ختم۔ اے پیر رحمت ہے، ایندے قدم چم، ایندی عزت کر۔ زحمت کیڑا ہے؟ جس لے مرید دے گھرے آوے، پیسے لے جاوے، کٹا بکرا ہی لے جاوے، جے مرید دربار تے ملن جاوے تے بہت جل ویہدا بیٹھا ہووے، کی شان دی ہے۔ اتھے وڑے تے مالوں لے جاوے، تے جے مرید اتھے چلا جاوے تے اتھے مالوں مانجھ لوے، اے زحمت تھی۔ لعنت کیڑا ای؟ مریداں دے گھر سمے راتی تے سویرے جس لے مرید اٹھیویں، نہ پیر لبھے تے نہ بی بی لبھے۔ اے نامراد لعنت ہے۔ تے اس وقت اے ڈھیر نہیں، اے لعنت والے ڈھیر نہیں۔ ہاں، حق والے، اللہ والے لب چھپ گئے نے، کیونکہ زمانہ انج دا پلیت ہویا پیا۔ سبحان اللہ۔ سلطان العارفین پیر باہو فرماندا ہے، اللہ پڑھیو پڑھ حافظ ہویو، نہ گیا۔ ان پڑھ عالم ای، یارا فاضل بنیو طالب ہویو زر دا۔ لکھ ہزاری کتاباں پڑھیاں، ظالم نفس نہ مردا۔ باجھ فقیراں کسے نہیں ماریا، باجھ فقیراں او کسے نہیں ماریا، باہو ایہو چور اندر دا۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ